پانی چک کے دے دے۔ اچھا۔ تیرا ابا آن والا اے، او مہراں دے گھر چلی جا، اوہناں کول لسی تے لیا دے۔ اینی دھپے جاواں؟ بچہ، سیانی بن، میری طبیعت بڑی خراب اے۔ جا۔ اچھا، جا، جانی۔ شاباش۔ جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ چوہدری جی، اج ابا نہیں آئے تے لسی تے دوو۔ اوہو، لسی؟ او لسی بڑی۔ تے ایہہ کیہدی دھی ایں توں؟ راکٹ دی۔ بندہ تے ماڑا ای اے، کی کر سکدا اے؟ اچھا، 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 راکٹ دی دھی؟ ہاں جی۔ چلو ٹھیک اے، چلو اندر، لسی لے آؤ۔ چوہدری صاحب۔ اوئے، ٹینشن لین دی ضرورت نہیں تہانوں۔ اور تسی اندر چلو نا اوتھے۔ اندر تاں کوئی نہیں تے میں، چوہدری صاحب، کی کر رہے او تسی؟ میں جے کہہ رہیا تہانوں۔ اوئے ہوئے ہوئے، شکار ہتھوں کڈھ بیٹھا۔ اوئے، بڑا زبردست ماحول دا پیس آیا سی۔ چلو، ہن باہر پچھوں نہیں بھجنا۔ ہن میں پچھے گیا تے بدنامی لگ جائے گی۔ چلو کوئی نہیں، کتھے جائے گا شکار، چھڈاں گا نہیں ایہنوں میں۔ کی خیر اے بچہ، کی ہو گیا اے؟ ماں، تینوں میں کہیا سی۔ کی ہویا میرا بچہ، دس تاں سہی۔ ماں، میں تینوں کہیا سی کہ مینوں لسی لین نہ بھیج۔ ہاں۔ او چوہدری میرے پچھے لگ گئے، بڑی مشکل بچ کے آئی آں میں۔ چوہدری پچھے لگ گیا اے؟ کمرے چ بند کر لیا سی اوہنے مینوں۔ چوہدری؟ چوہدری نے میری دھی نوں کمرے چ بند کر لیا اے؟ ایڈی اوہدی جرأت! چل میں اوہدے نال مک لینی آں، توں جا اندر۔ جا میرا پتر، اندر چل۔ ایہہ کی بن گیا؟ چوہدری ہو کے تے ساڈیاں غریب دھیاں نوں چھیڑے۔ اچھا، اپنا راکٹ، میں کوئی کم واسطے تیرے کول آیا سی۔ چوہدری صاحب، تسی سانوں سد لینا سی، تسی آ گئے، تسی زمیندار بندے او، اساں غریب بندے آں، تسی سانوں بلا لینا سی۔ نہیں، نہیں، کوئی کم ایسا سی نا، ایہناں کماں واسطے بلائی دا نہیں ہوندا، جائی دا ہوندا اے۔ حکم کرو چوہدری صاحب، جان ای حاضر اے، اسی تہاڈے رعایا آں۔ مینوں تیری دھی پسند آ گئی۔ جی؟ تیری دھی مینوں پسند آ گئی۔ ایہہ چوہدری ساڈے گھر کی کر رہیا؟ چوہدری صاحب، میں تہاڈا مطلب نہیں سمجھیا، تساں گل کھول تے کرو جی۔ او جی، میں رشتے واسطے آیا جی۔ رشتہ؟ ہاں۔ لے، بھلا ہوئی۔ جی۔ ساڈے تے نصیب جاگ پئے نیں۔ ہاں۔ غریب آپاں بندے آں تے علاقے دا چوہدری اے تے زمیناں والا تے مربعیاں والا تے کاراں تے کوٹھیاں والا۔ جی وے شالا، تیری گل تے ٹھیک اے، لیکن میں ایہہ گل کردی پئی آں، آپاں پہلے بچی کول تاں پچھ لئیے نا۔ کرماں والی۔ ہاں۔ اوئے، اس کے گل کرنی اے؟ اوہدا ماں پیو اساں اے، اساں جیہڑی گل کر چھوڑنی اے، اس کتھے سر چاونا؟ جیویں تیری گل ٹھیک اے، لیکن زندگی تاں اوہنے ای نبھانی اے نا۔ تساں ماں پیو، لیکن تھوڑا جیہا سوچن اگر وقت دے چھوڑیندے، تے اساں چلو سوانی مرد تے دھی نال صلاح کر کے تہانوں جواب دے چھوڑیندے۔ اس چیز دی صلاح، نالے اک ہور گل آ، پتہ کی اے کہ تسی ہن بزرگ ہو گئے، کم تہاڈے کول ہوندا نہیں۔ کم سے کم 50 توں 60، 70 ہزار روپیہ ہر مہینے میں تہانوں دیاں گا۔ 60، 70 ہزار؟ ہاں جی۔ بھلا ہووی۔ ہاں۔ اس توں وڈا رشتہ کدے لبھنا؟ میری تاں ایہی، ہاں، ہن توں مینوں صلاح دے، کے آہنی؟ چلو ٹھیک اے، جیویں تیری مرضی اے، فیر کر دے۔ چوہدری صاحب، آخر دھی دیونی، لے میں کوئی دھی نوں کوئی سامان، کوئی جہیز، کوئی شے تاں دیساں ای سہی۔ اوہو، گل سنو، فرنیچر سب کجھ ریڈی پیا اے۔ تسی شام نوں یا اک دن یا دو دن the time لو، سب کجھ تے پیا اپنے کول۔ چلو چوہدری صاحب، ساڈی طرفوں نے ہاں۔ ٹھیک ہو گیا۔ تساں جا تے کرو تیاریاں۔ ٹھیک ہو گیا۔ تے دو دن بعد برات لے کے تسی آ جانا۔ میں کہنا ٹھیک ہو گیا جناب۔ ٹھیک ہے جی۔ ٹھیک۔ بھلا ہوئی۔ ہاں۔ اک بار ماں، میری گل سن۔ کی ہویا اے؟ تینوں میں جیہڑی گل دسی، ایہہ اوہی چوہدری اے۔ میں نہیں شادی کرنی ایہدے نال۔ تیری زبان دے بدے ودھدی ویندی اے۔ سمجھا اینوں۔ جیہڑی گل میں کر چھوڑی اے، کر چھوڑی۔ ماں! ماں دا مکالا کر دے، تیرا پیو تینوں نظر نہیں آندا پیا؟ میں اگے تاں دو ترے دن the time منگیا نا، میں اج شامی ایہدی ڈولی اپنے گھر چوں کڈھنی اے۔ ہاں، نکاح کر کے دے۔ اینوں میں اج شامی دے چھوڑنا۔ اپنے گھر جا کے وسے۔ تے میری اک گل کن کھول تے سن لو۔ میں جاندا پیا مولوی دا پتہ کرن۔ اج شام کیہڑیاں سوچاں پے گئی، میں بکواس کرن دا گلاں۔ اج شامی میں ایہدا نکاح کرنا۔ کر کے دے۔ تماشا بنایا ایتھے۔ اسی وی جوان دھی نہیں بٹھا سکدے گھر۔ تینوں تاں نخرے آندے پین۔ ایہہ کی بدتمیزی اے؟ نہیں، کوئی بدتمیزی نہیں ویسے میں۔ تسی بیٹھو، میں دوسری چارپائی لین۔ نہیں، نہیں، بیٹھو۔ کول بیٹھو۔ کی مطلب؟ دوسری چارپائی نوں کی کرنا؟ ہاں، تے میں تہاڈے نال کس طرح بیٹھ سکدی ہاں؟ بھابی ہاں تہاڈی میں۔ او فیر کی ہویا؟ تے بھابی تے دیور اکٹھے نہیں بیٹھ سکدے؟ چار گلاں کردے آں بہہ کے۔ میں تیرے نال کوئی گل نہیں کرنی۔ کیوں؟ ایہہ کی پایا؟ کی بدتمیزی اے؟ میں ویسے چیک کر رہیا۔ آرام نال بہہ جا۔ توں کچھ حد توں زیادہ کراس نہیں کر رہی؟ کی مطلب؟ میں حد کراس کر رہی ہاں کہ توں کر رہیا ایں؟ چپ کر کے میرے نال اندر چلی جا۔ کی مطلب اندر چلی جاں میں؟ کی مطلب؟ مطلب میں تینوں دسدا۔ نہیں تے میں اپنے بھائی نوں دساں گا کہ توں میرے تے لین مار دے۔ اوہ پہلے وی تیری چنگی چھترول کردا اے، مزید ہور تیری چھترول کرے گا۔ میں تینوں کہہ رہی ہاں، میرے کولوں بچ جا۔ میں کہہ رہیا چپ کر کے اندر چل توں۔ مینوں کہہ رہیا؟ بے غیرت انسان، اک منٹ صبر کر، میری جتی پان۔ مینوں مارے؟ توں میرے تے ہتھ چکے؟ توں میرے تے ہتھ چکے گی توں؟ میں ڈنڈا وی چکاں گی، دفع ہو جا اتھوں۔ توں مینوں جاندی نہیں ہلے۔ جاننی میں تینوں، تینوں میں کہہ رہی چپ کر کے دفع ہو جا توں گھروں۔ تیرے نال تاں میں نبڑ لاں گا۔ او ہاں ہاں جا، نبڑ لیں گا توں۔ پورا ٹبر ہی بے حیاواں دا، پہلے اک بلا سی، ہن دوجا میرے سر ہو گیا۔ میری گل سنو۔ ہاں جی، سناؤ گل۔ دو تن مہینے ہو گئے میں اپنے گھر نہیں گئی۔ تے میں سوچ رہی کہ میں اپنی امی ول چلی جاواں کچھ دناں واسطے۔ کس واسطے؟ مقصد کی اے تیرا؟ ہیں، اوہ مر گئے نیں، انہاں دے مریاں تے جانا ای؟ خبردار جے توں ناں لیا تے۔ اکھاں تھلے کر۔ چلی جاواں۔ چبل چبل کیتی ہوئی آ توں۔ 3 مہینے ہو گئے، 300 سال ہو گئے۔ کی ہو گیا اگر اک چپ! جا میرے واسطے چاہ بنا کے لیا۔ زبان چلاندی۔ بھلا ہوئی۔ ہاں۔ او تینوں 60,000 دتا اے، او رکھیا ای نا؟ ہاں، پیا اے، جیہڑا خرچہ کرنا ای، او تے میں کیتا تے بقایا پین۔ او میں لینے آئے، جواب تیرا چنگا اے۔ تساں اتھائیں بہہ کے نا صرف نوٹ گنو، نوٹ گنو۔ کی ہویا اے؟ ہو کی گیا اے؟ اتے دھی دا حال چاہیدا پیا، کیا گزردی پئی اوہدے نال؟ کی گزردی پئی او؟ گھر بار ٹھیک ٹھاک اے؟ تساں تے ٹھیک ٹھاک اج بیٹھے ہو نا۔ کیونکہ تہانوں نوٹ لگے ہوئے نا، 60، 70 ہزار روپیہ لگا ہویا اے۔ اوہدی جا کے حالت ویکھو کیویں۔ سدھی سدھی بکواس کر، توں آکھنا کی چاہنا ایں؟ آکھنا ایہہ چاہنا کہ اوہ دکھاں چ گزار رہی اے، دکھاں چ۔ تہاڈے دم نوں رو رہی اے اوہ۔ کیوں دم نوں رو رہی اے؟ اوہ ٹھیک ٹھاک ای گھر بار وچ، جا توں۔ پتہ کر لو جا کے۔ توں ونج نا۔ ہاں۔ مطلب گل تاں اوہدی سچی اے۔ ہاں۔ آپاں تاں ہو گئے 1.5، 2 مہینے، آپاں تے پھیرا ای نہیں ماریا۔ ہاں۔ ہو سکدا اے سچا ہووے۔ ہاں۔ سانوں پتہ کر لینا چاہیدا اے۔ ایں کر، ہاں۔ جتی پا تے چلیے۔ چھوڑ، چھوڑ مینوں، کی بے غیرتی اے، چھوڑ۔ میری گل سن۔ ہاں، بول، کی گل؟ بڑا شوق اے تینوں عزتاں لٹن دا۔ ہن اتے جا کے جواب دئیں۔ مرے نا کتے دی موت۔ ہن اتے جا کے جواب دئیں۔ میرے ماں پیو نے انصاف نہیں کیتا نا، میں آپے کر لیا۔ ایہہ کی ہو گیا؟ ایہہ کی ہو گیا؟ ہائے اللہ۔ بندے نوں پتر۔ دھی، اٹھ، توں ایہہ کی کم کیتا اے؟ ایویں صحیح کیتا اے ماں۔ میں روندی رہی سی کہ میں شادی نہیں کرنی، پر تہاڈی اکھاں تے نا لالچ دی پٹی سی۔ تسی میرا ویاہ کروایا، پہلے اک نے میری عزت خراب کیتی، فیر دوجے بھرا نے کیتی۔ اس لئی میں اپنا انصاف خود کیتا اے۔ تے فیر توں اینوں قتل کر دتا اے؟ صحیح کیتا اے ماں میں۔ ہوئی، او میری لاڈاں دی پلی ہوئی دھی، او توں ایہہ قتل کر کے اپنے تے گناہ پایا اے، نال سانوں وی گنہگار کیتا۔ کیوں کیتا قتل توں؟ کیوں کیتا؟ میرا پیو، میں صحیح کیتا اے۔ اگر تہاڈے کول وی جاندی تے مینوں انصاف نہیں ملنا سی، اس لئی میں اپنا انصاف خود کیتا اے۔ اوئے، اوئے دتو، دتو، ایہہ کی ہو رہیا؟ بشیری، میں پچھ رہیا واں، ایہہ کی ہویا؟ ایہہ اینوں ایہدے کرماں دی سزا دتی اے میں، کیونکہ توں وی بے غیرت سی، اگوں تیرا بھرا وی بے غیرت سی۔ تسی کڑیاں دی عزت نوں مذاق سمجھ کے رکھیا۔ ملک ہو تے کی ہویا؟ اسی غریب ہیں پر عزت دار ہیں۔ اس کیتا کی اے؟ اس تیری عزت ول تکیا؟ تکیا نہیں، ہور وی بڑا کچھ کیتا اے۔ ایہہ میرے کیتے دی مینوں سزا ملی اے کہ جیہڑا پہلے تینوں میں چھیڑیا سی میں۔